دوسری حدیث توڑی سماعتاں دے حوالے کرنے لگا وہاں ادھر راوی کون ہے؟ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت فرمانے نے کہ شہنشاہ مدینہ قرار قلب و سینہ صاحب معطر پسینہ باعث نزول سکینہ فیض گنجینہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرمانے جس نے رمضان کے روزے رکھے جن نے رمضان دے روزے رکھے اور انہیں ایک دوسرے دا حقوق پہچانیا جن نے ایک دوسرے دا حق تلفی بھی نہ ہوئے بندہ روزے رکھ کے ایک دوسرے دی حق تلفی کرتا رہے حق ماردا رہے قبضہ کرنے دی کوشش کرے نہیں ہوتا روزہ ضائع چلا جائے گا فرمایا نہیں جن نے ایک دوسرے دے حق دی پہچان رکھی تے روزہ رکھیا توجہ چھانواں حقوق دی پہچان کی تھی اور انہاں دی حفاظت کی تھی یہ سارے پچھلے گناہ مٹا دیتے جان گے یہ سارے پچھلے گناہ مٹا دیتے جان گے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جس بندے نے ایک دوجے دے حقوق دا خیال کیتا ایک دوجے دی عزت دا خیال کیتا شرم و حیات دی پوری حفاظت کیتی شرم و حیات دے نال پوری حفاظت کیتی اپنی زبان دی اپنی اکھاں دی اپنے ہتھاں دی اپنے پیراں دی اپنے جسم دی نبی کے صلی اللہ علیہ وسلم فرمایا اگر وہ پورا اس طریقے دے نال روزہ رکھدا ہے روزے رکھدا وے اللہ تعالیٰ او دے سارے پچھلے گناہ معاف فرما دے